صبح طیبہ میں ہوئے بٹتا ہے باڑا نور کا صبح طیبہ میں ہوئے بٹتا ہے ہر زبان میرے نال شامل ہو کے بولے صبح طیبہ میں ہوئے بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے جڑا بندہ بازوق بیٹھے دعائے اللہ مدینے دے تاجدار دے صدقے سانو بھی حسنین دا صدقہ عطا فرما کے ایمان دی دولت عطا فرما دے وے صدقہ لینے نور کا آیا ہے نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو نور تیرا سب گھرا یہ ہو اج دا موضوع ساڈا تو ہے اہل نور تیرا اے سب گھرا نور کا اے رضا یہ احمد نوری کا فیض نور ہے ہو گئی تیری غزل پڑھ کر قصیدہ نور کا آخری بار یہ ہاتھ رکھ کے بولیے صبح طیبہ بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا مصطفیٰ کریم جانے جانا صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد دعا ہے اللہ جل وعلا مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے وسیلہ جلیلہ دے نال اج دا جمعۃ المبارک ادا کرنا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے۔ میں بلا تخیر اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں۔ اج دی گفتگو دا عنوان ہے شان اولیاء کرام بازبان قرآن بازبان مصطفیٰ جانے جانا صلی اللہ علیہ وسلم کہ اللہ دا ولی اللہ دا نیک بندہ قرآن و حدیث دی روح نال کون ہوندہ ہے؟ کہن واسطے تو بتھیری دنیا ہے لیکن حقیقت دے اندر ولی ہوندہ کون ہے؟ اور اے جڑیاں گلاں نے اے ساڈا سبق ہوندا ہے ساڈا اہل سنت دا عقیدہ ہوندا ہے۔ سب تو پہلی بات کہ جس بندے دی صحبت سنگت یاری چنگی ہوئے گی نا وہ بندہ ہمیشہ چنگے کام کرے گا۔
جس بندے دی صحبت بری ہے، مصطفیٰ جانے جانا صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرب قیامت، توجہ ہے بھائی، قرب قیامت حضور نے فرمایا فتنے انج نازل ہونگے جی میں بارش دے قطرے نازل ہونگے. اے حضور دا فرمان ہے. فرمایا فرشتے فتنے انج نازل ہونگے جی میں بارش دے قطرے نازل ہونگے. یا رسول اللہ اونا فتنیاں کولوں بچن دا، اونا کولوں دور رہن دا کوئی طریقہ بھی بیان فرما دے ہو. آخر اونا کولوں بچنا کی میں ہے. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس دور دے اندر جیڑا بندہ اہل حق نال کھڑا ہو جائے گا نا او فتنیاں تو بچ جائے گا. جیڑا اہل حق نال سچیاں بندیاں نال کھڑا ہو جائے گا وہ بندہ فتنیاں تو محفوظ ہو جائے گا. حضرت مالک بن دینار رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے نا اپنے بھانجے نو وصیت فرمائی. حضرت مالک بن دینار نے اپنے بھانجے نو وصیت کی تھی، نصیحت کی تھی، ایک پیغام دیتا. پیغام کیڑے فرمان لگے پتر اپنے ارد گرد اپنے یاراں تے، اپنے بیلیاں تے، اپنے دوستاں تے، اپنے بھائیاں تے کدی تو نظر رکھی ہے؟ وہ عرض کردے حضور مامو جان سمجھ نہیں آئی نظر رکھی ہے کس حوالے نال؟ آپ نے فرمایا او دیندار بھی ہے نے کہ نہیں؟ کیا انہاں دی صحبت دی وجہ تو تینو قرب خدا بھی لبدا ہے کہ نہیں؟ انہاں دے نال اٹھن بیٹھن دی وجہ تو تینو مصطفیٰ دا پیار تے محبت بھی ملدا ہے کہ نہیں؟ اگر انہاں دی صحبت نال تینو قرآن تے صاحب قرآن دی محبت مل دیئے تے یاد رکھی تیرا ظاہر بھی پاکے تیرا باطن بھی پاکے. اگر تیرے یار تے بیلی چنگے نہیں انہاں دی وجہ تو اللہ تیرا ہو سکتا ہے ظاہر بھی پلید کر چھڑے تیرا باطن بھی پلید کر چھڑے. مطلب کیے؟ مطلب فرمایا جڑا فتنہ دے دور اندر اللہ دے ولیاں نال جڑ جائے گا دنیا تے بھی عزت پا جائے گا، قبر و حشر اندر بھی عزت پا جائے گا. اللہ دے ولیاں نال سانو آندے نے مولوی ولیاں پیران دے خلاف نے. میرا صحت نہیں ٹھیک، 2 سال ہو گئے نے کدے نشیب و فراز. میں نے ایک بندے نے آکھیا وہ ایک نا جناب حضرت نے انہوں نے کہا جی فریدی صاحب نا بابیاں دے خلاف نے تاں واسطے انہاں دی طبیعت خراب ہے. تسی اننے سال ہو گئے میرے کول جمعہ پڑھ دے ہاں، میں نو دسو میں کدی داتا صاحب دے خلاف گل کیتی ہوئے، کدی سیدی وارث شاہ دے خلاف گل کیتی ہوئے، میں سیدی پیر بہار شاہ دے خلاف گل کیتی ہوئے، میں کدی معین الدین اجمیری دے خلاف گل کیتی ہوئے. میں انہاں دا نوکراں انہاں دیاں نسلاں دا بھی نوکراں تے قیامت تک نوکراں. لیکن جڑا کتے لڑاوے ڈھول وجاوے خسرے نچاوے میں انہاں تے بھی لعنت بھیجنا. بھاویں پیر دا پتر ہوئے بھاویں او کسے جناب اعلیٰ بابے دا ہوئے اسا نوکر انہاں دیاں جڑا قرآن دا بھی تابعدار ہے محمد دے خاندان دا بھی تابعدار ہے. اسی انہاں دیاں نسلاں دے بھی نوکراں. ضروری نہیں ہے بھئی بندہ پیر دا پتر ہوئے تے آکھے میں پیر ہاں، بالکل نہیں مندے اسی. ایک پیری مریدی وراثت نہیں ہے باپ پیر ہے تے پتر ضروری پیر بن جائے. پتر جناب شرابی ہوئے تے اسی انہوں پیر منیے. پتر جناب اعلیٰ اریانی فحاشی دے اڈے قائم کرے اسی پیر منیے. اسی پیر نہیں من دے. ہاں پیر دا پتر بھی اونجی پیر آنگوں قرآن دا بھی وارث بنے مصطفیٰ دے مسلح دا بھی وارث بنے. اسی اس پیر دے پتر دے بھی نوکراں. اگر پتر دے کام چنگے نہیں تے اسی بابے نو تے سلام کران گے او دی وجہ تو پیر دے پتر دا احترام نہیں ہے. کیوں؟ اے وراثت نہیں ہے ولایت. اے کوئی ترکہ نہیں ہے بے تقسیم ہوئے. وراثت تقسیم ہوندی ہے، جائیداد تقسیم ہوندی ہے، ولایت تقسیم نہیں ہوندی. میں بات عرض کردہ ہوں نا کہ بھائی دیکھو 2 چیزاں نے. پیر اپنے پتر نو کدی گدی دے کے نہیں جائے گا، گدہ دے کے بھی نہیں جائے گا. اللہ دا ولی اپنے پتر نو مصطفیٰ دا مسلح دے کے جاندہ ہے. جڑا مسلح دے کے جاندہ ہے تو پھر پتر بھی اپنے پیو دے نقش قدم تے چل دے. اس واسطے ولی ہے کون؟ اچھے ساڑی گل ہوئے نا یار اسی جھوک جائیے. قرآن نے جدو دسے ہے ولی کون ہے تے جیڑا اس معیار تے اترے گا اسی او دے پیر چوماں گے. جیڑا اس تو ہٹ جائے گا
اسی او دے تو دور ہوواں گے۔ قرآن نے کی دسیا؟ قرآن نے فرمایا ان الذین آمنوا، ایمان ہونا پہلی شرط ہے۔ مطلب کی ہے بھئی بندہ یہودی ہے، عیسائی ہے، لاکھ سجدے کرے، عبادت کرے، صدقہ خیرات کرے، اللہ دی عبادت قبول نہیں کرے گا، کیونکہ پہلی شرط ایمان ہے، او دے وچ ایمان نہیں ہے۔ اچھا ایمان ہے، پہلی شرط پوری ہو گئی، ہن اگلی شرط کی ہے؟ فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، چنگے کم کرے، نیک عمل کرے، عمل نیک کرے۔ دو گلاں، ایمان، چنگے عمل، کنیاں شرطیں ہو گئی جی؟ ایمان، چنگے عمل، دو چیزاں جس بندے وچ پائیاں گئیاں پھر انہوں تے دسن دی لوڑ ہی نہیں ہے۔ قرآن کیا کہ سَيَجْعَلُ لَهُمُ الرَّحْمَانِ، ان قریب او جڑا رحمان ہے نا، ان قریب او رحمان اپنے بندیاں دے دل وچ اس اپنے ولی دی محبت خود ہی پیدا فرما چھڑ دے۔ پھر انہوں دسنا نہیں پائے گا، انہوں بولنا نہیں پائے گا، اور راوی دے کنڈے تے ڈیرا لا لوے دنیا جھک جائے گی، او جناب جنڈیالے دی دھرتی تے ستا ہوئے دنیا جھک جائے گی، او قصور چ لیٹے ہوئے دنیا جھک جائے گی، او بغداد چوے دنیا خود چلی جائے گی، کیونکہ وعدہ خود رب نے کیتا ہے بھئی تو میرے اس عمل تے کرتے صحیح، قرآن دی اس آیت تے ایمان بھی لیا، چنگے عمل بھی کر، پھر تینوں دسن دی ضرورت نہیں ہے، خدا خود اپنی مخلوق نو تیرے دروازے تے جھکا چھڑے گا۔ اللہ دا قرآن دے متصل بات، میں اپنی گفتگو دا آغاز کرنے واسطے، ذوق واسطے میں ایک شعر پڑھنا ہے، تو اس تو بعد انشاءاللہ میں حدیث عرض کرنی ہے۔ سبحان اللہ، ذرا فرماؤ، ذوق نال فرماؤ سبحان اللہ۔ اللہ دا قرآن اعلان فرما دے، خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اچھا بے سجنوں، دوسرا مقام اللہ دا قرآن اعلان فرمانا ہے، خالق کائنات نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون۔ اللہ دے قرآن نے دو چیزاں دسیاں، رب دے قرآن نے فرمایا اللہ دا ولی ہوئے جڑا جناب اعلیٰ ایمان لے آوے، چنگے عمل کرے، ایمان لے آوے، اللہ تو ڈردا ہوئے، اللہ دا ولی ہوئے جڑا ایمان لے آ کے نماز بھی پڑھے، قرآن بھی پڑھے، اللہ دا ولی ہوئے جڑا ایمان لے آ کے اللہ دی مخلوق نال بھی پیار کردا ہے، رب دے بندیاں نال بھی پیار کردا ہے، جڑا صرف دنیا جمع کرے، جڑا دنیا داری نال محبت کرے، وہ ولی نہیں ہے، فراڈی ہے۔ اس واسطے فقیر اعلان کر کے آندا ہے صوفی تے فنکار برابر نہیں ہوندے، دعا دے کردار برابر نہیں ہوندے، دعا دے کردار برابر نہیں ہوندے، دعا دے کردار برابر نہیں ہوندے۔ ہٹیاں اتے سودا وکدا دنیا دا، ہٹیاں اتے سودا وکدا دنیا دا، اے ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے، دعا دے کردار برابر نہیں ہوندے۔ آؤ
میرے آقا دے غلامو، اللہ دے قرآن نے فرمایا جڑا بندہ ایمان لے آوے، ایمان لے آون تو بعد قرآن نے آکھیا چنگے عمل کردہ ہے، پھر جناب اعلیٰ انہوں دستن دی ضرورت نہیں ہے، انہوں بولن دی ضرورت نہیں ہے، پھر خود خالق کائنات اپنی مخلوق نو اپنے اس ولی دے دروازے تے جھکا دینا ہے۔ آذرہ سن اللہ دے نبی دا فرمانے سیاست دی حدیث ہے، میرے کریم آقا نے فرمایا جدو کوئی بندہ مقام ولایت فیض ہونا ہے، اللہ دے نبی نے فرمایا رب جبریل نو بلانا ہے، جناب جبریل امین اللہ دی بارگاہ دے اندر جناب اعلیٰ حاضر ہو کے عرض کر دینے، اے میرے مالک مولا حکم ہوئے کیڑا پیغام ہے، کیڑا جناب اعلیٰ حکم ہے، میرے کریم آقا دے غلاموں آؤ اللہ دے نبی دا فرمان سن دے جاؤ۔ میرے کریم نبی نے فرمایا رب فرمانا ہے اے جبریل سن لے او جڑا فلا بندہ ہے او دے نال میں رب بھی محبت کرنا، جبریل تو بھی او دے نال محبت فرما، او جڑا فلاں بندہ ہے او دے نال میں رب بھی محبت کرنا، جبریل تو بھی محبت فرما۔ جبریل عرض کردہ یا اللہ اور کیڑا حکم ہے، رب فرما دے صرف میں تو محبت نہیں کر دے، اے جبریل جا آسمان تے جتنے بھی فرشتے نے ہر ایک فرشتے تک میں رب دا اے پیغام پہنچا دے۔ اللہ کیڑا پیغام ہے، میرے نبی دے غلاموں اے مقام ولایت اللہ دے ولی دا مقام ہے، اوے جدو کوئی بھی جناب اعلیٰ ولی بن جانا ہے پھر انہوں دسنا نہیں پہنا کہ میں پیراں میں جناب اعلیٰ فقیراں۔ میرے نبی فرمایا رب فرمانا ہے اے جبریل میں بھی محبت کرنا تو بھی محبت فرما، تے پورے آسمان تے اعلان کر دے او جڑا فلاں بندہ ہے آسمان والے ہو او دے نال رب تے جبریل محبت کر دینے، تو سارے بھی او دے نال محبت فرماؤ، تو سارے بھی جناب اعلیٰ او دے نال محبت کرو۔ جس ویلے آسمان تے اعلان ہو جاندہ ہے جناب جبریل امین پھر بارگاہ لم یزل دے اندر جناب اعلیٰ حاضر ہو کے عرض کردہ ہے جبریل اے میرے پاک اللہ اعلان ہو چکا ہے، رب فرما دے جے تیرا کم پورا نہیں ہویا، آسمان تے اعلان ہو چکا ہے، ہون روئے زمین تے چلا جا، زمین تے جا کے جتنے میرے بندے نے ہر بندے دے دل وچ میرے ولی دی محبت پیدا فرما دے، ہر بندے دے دل وچ میرے نیک بندے دا پیار پیدا فرما دے، تے جدو جبریل دنیا تے آکے ہر او دل جدے اندر ایمان ہونا ہے جبریل آکے اس دل دے اندر اللہ دے ولی دا پیار نازل فرما چھڑنا ہے۔ واسطے میں عرض کر رہے ہیں ولی تے جناب اعلیٰ دنیا بڑیاں دور دور چیزاں نے، ایسا نہیں ہے بندہ فقیر بھی ہوئے تے دنیا نال پیار کرے، ایسا بھی نہیں ہے کہ فقیر بھی ہوئے تے دنیا داری نال محبت کرے، بلکہ فقیر ہوئے جڑا دنیا تو دور ہو جانا ہے اللہ دے قریب ہو جانا ہے، اوہ سچا ولی ہوئے جدے کول پین والے انو بھی دنیا دا پیغام نہیں ملدا بلکہ خالق تے مصطفیٰ دی محبت دا پیغام ملدا ہے۔ اس واسطے میں ہمیشہ عرض کردہ ہونا صوفی تے فنکار برابر نہیں ہوندے، دعا میں کردار برابر۔ صوفی بھی دنیا پیچھے لگے، فنکار بھی دنیا پیچھے لگے، فرق کیڑا ہے؟ حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم نے ولی دیاں نشانیاں بچو ایک نشانی بیان کیتی ہے، سنو حدیث اللہ دے نبی دا فرمان، حضور نے فرمایا صحابہ جدو بندہ اس مقام تے ہوئے کیڑے تے ان الذین آمنوا وعملوا الصالحات، ایمان تو بعد عمل صالح تے بندہ کار بندے عمل پیا کر دے، اس تو بعد ویکھنا ہے کیا او دنیا نال محبت کر دے یا دنیا تو زیادہ خالق نال محبت کر دے۔ پورے آپ تاریخ نو پڑھو جتنے اللہ دے نیک بندے گزرے نے نا، جتنے
انہاں دنیا نال محبت نہیں کی. دنیا تو مراد بندے نہیں, دنیا تو مراد مال و زر ہے, پیسہ و جاگیر ہے. انہاں دنیا نال محبت نہیں کی تھی, انہاں خالق نال محبت کی تھی. بادشاہ سے نا ایک بادشاہ, انہیں اعلان کیتا جو جو جن نے منگنا ہے اج میں انہوں عطا کراں گا. وزیر کٹھے ہو گئے, مشیر کٹھے ہو گئے. بادشاہ نے آکھیا منگو. کسے نے آکھیا بادشاہ سلامت ایک گھوڑا دے چھڑ, کسے نے آکھیا انہیں ایک مال دے دے, کسے آکھیا زمین دے دے. جڑا سب تو سونا تے او دا قریبی بندہ ہے نا ایاز, ایاز نے آکھیا بادشاہ میں کچھ بھی نہیں منگدا, بس میں انی عرض کرنا تو خود میرا بن جا, تو میرا بن جا, میں نو مال و دولت نہیں چاہی دا. وہ بندے جدو پھر بعد بیٹھے نا سارے وزیر مشیر, انہاں کے لے کملے اینو منگن دا والی نہیں آیا. وہ اللہ دے بندے تو کوئی سواری مانگو, کوئی گھوڑا مانگو, کوئی دنیا مانگ. آندا ہے بادشاہ میں تیرے کولو تیروں منگنا کی فائدہ ہویا. مسکرا کے ایاز نے آکھیا کملا میں نہیں ہاں, کملے تسی ہو. انہاں آکھیا نہیں ساڑھے کول ویکھ انہیں پیسے آگئے, میرے کولو فلانا پلاٹ مل گیا, میں نو سواری مل گئی, تینوں کی لبا ہے. انہیں آکھیا دیتیاں کنے ساریاں چیزاں. انہیں آکھیا بادشاہ نے. انہیں آکھیا بادشاہ کی دے, سمجھ نہیں آئی. وہ توانو تے وقتی کو پلاٹ مل گیا, زمین دا مرلہ مل گیا, دولت مل گئی. بادشاہ کی دے, بادشاہ تے میرا ہے. جدو بادشاہ ہی میرا ہے, میں جدو چاہاں جو چاہاں او دے کولو منا لما, میں نو کنے روکنا ہے. ولی اس گل تے کارآمد ہونا ہے, انہیں دنیا نو ٹھوکر مارو, دنیا نو دفع کرو, او دے نال لاؤ, پھر او جانے تے او دا بندہ جانے. اللہ اکبر میرے نبی دے غلاموں. اس واسطے سرے کی آلے نے آنکھیں آئے ہل رب کو بہت پیارے, رب راضی ہے انات, ایوین پیر چم دے اساں اللہ والے آدھے. ہل رب کو بہت پیارے, رب راضی ہے لاتے, ایویلی پیر چم دے اساں اللہ والے آدھے. خالق دی کل خدائی ہے انا دی بادشاہ, خالق دی کل خدائی ہے انا دی بادشاہ, جو چام دین کر دے اے دل دے سے پائے, بیٹھے تے فرش زمین تے پر دیدان لا مکان تے, ایوین پیر چم دے اساں اللہ والے آلے. اور چمنے دا واللہ سانو جبریل نے سکھایا, چمنے دی ریت سانو جبریل نے سکھائے, جبریل پیر چمے مدنی نو جاگ آئے, او جبریل پیر چمے مدنی نو جاگ آئے. چمنا جے کر گناہ ہے, وہ چمنا جے کر گناہ ہے, جا فتوی لا خدا تے, ایویلی پیر چم دے اساں اللہ والے آلے. سون ساڑھے بابے کون نے کتاب و سکات دے اندر امام ابن حبان نے لکھے ہے, ایک بندہ گزرے ہے حضرت ابو ذر غفاری صحابی رسول دے بھانجے نے, تے حضرت نعمان انہوں دا نا ہے. انہوں دا جدو وقت وصال آیا نا, مرن یعنی موت دا وقت قریب آیا, انہوں نے نا اپنے گھر والے انہوں کی تھی وسیعت, توجہ رکھنا, وسیعت کی تھی.
वसीयत की कीती भी जदों मैं मर जावां ना मैनू कफन पहनाना है सिलिया ना होवे, सिलाई शुदा कफन मैनू नहीं पहनाना बल्कि गैर सिलाई शुदा कफन मैनू पहनाना है। उन्हें वसीयत की, फौत हो गए, दो गरोह बन गए। एक ने कहा नहीं नहीं नहीं, एवें उन्हें गल की है, असी कफन ओही पहनाना है जेड़ा साडा रिवाज है, सिलिया होया कफन। दूसरे ने कहा भाई इंज करो, उन्हां दी वसीयत है, उन्हां दी वसीयत मान लो, जेड़ा बगैर सिलिया कपड़ा है ना ओदा कफन पहनाओ। लेकिन वो ज्यादा सन जेड़े आंदे सन भाई उन्हां दी वसीयत ते अमल नहीं करना, उन्होंने ओही कफन पहना दिता, सिलाई किया होया कफन पहना दिता। अल्लाहु अकबर। मेरे नबी दे प्यारे गुलामो, इमाम हिब्बान फरमाने ने जिस वेले जनाबे आला उन्हां दी वसीयत ते अमल नहीं होया, उन्होंने आख्या सी मैनू सिलाई वाला कफन नहीं पहनाना, लेकिन सिलाई शुदा कफन पहना के उस अल्लाह दे वली नू, उस जनाबे आला बाबे नू, उस बुजुर्ग नू उठा के जनाबे आला ले गए। नमाज जनाजा पढ़ी गई, लोगों कंधियां ते उठाया ते कब्रिस्तान छोड़ा है। जदों कब्र दे अंदर जनाबे आला रिश्तेदार इज्जो कारब छोड़ के वापस आए ने, इमाम इब्ने हिब्बान दी गल है, मेरी गल नहीं है। हजरत अबू ज़र ग़िफ़ारी दे भांजे ने, अल्लाह दे वली ने, जिस वेले लोग जनाबे आला उन्होंने दफन करके वापस आए ने, घर दे अंदर दाखिल होए ने, दरवाजा खोले आए। तवज्जो रखना सुनियो, ए साडे वली ने, इन्हां दे असीं नौकरां। मेरे करीम लजपाल नबी दे गुलामो, जिस वेले लोग जनाबे आला उन्होंने दफन करके वापस आए ने, इंज बुआ खोले आए ते जनाब वेखदे की ने, दो कफन ने, एक पहना के उन्होंने दफन किया है, दूसरा कफन टंगया होया है। लेकिन जदों वापस आए ने, उन्हें वेख्या की है कि जेड़ी वसीयत बाबे ने की ओदे ते अमल नहीं होया। असी सिलाई वाला कफन बाबे नू पहना के दफनाए हैं, जेड़ा गैर सिलाई शुदा कफन है वो घर दे अंदर रखा है। आप फरमाने ने जदों लगदे लेने दफना के वापस आए ने, वेख्या की है कफन बदल गया है। ओ जड़ा कफन उन्हें पहना के बाबे नू दफनाया है, वो कफन घर विच मौजूद है, जड़ा घर विच रखा है वो कफन बाबा जी नू पहनाया गया है। ओ सजणो, जदों इंसान दुनिया दे अंदर रह के अल्लाह ते ओदे रसूल दा बन जाना है, कसम रब दे, फिर भावें जमीन दे उत्ते होए या जमीन दे तले होए, दोवां हालां विच रब अपने बंदे नू इज्जत अता फरमा छड़दा है। क्योंकि अल्लाह दे वलियों ने जेड़े हर हाल दे अंदर अपने खालिक मालिक नाल प्यार करदे ने, मुहब्बत करदे ने, ते उन्हां दा इहो नारा होंदा है, दुख होवे सुख होवे, नशेब होवे फराज होवे, अमीरी होवे गरीबी होवे, अल्लाह दा वली इहो नारा ला के आना है, इश्क कर दे सदा अपनी मर्ज़ी दे कम ना रावे खदे ना कुरावे खदे, इश्क कर दे सदा अपनी मर्ज़ी दे कम ना रावे खदे ना कुरावे खदे, जिथ चावे झुका दे दे आशिक दा सर, ना काबात ना करबला वेख दे। कदी सोचा मैं रात दी खा ली तो सुबह दी कित्थों आएगी, सुबह खा ली तो शामी कित्थों आएगी। अच्छा दो पुत्र ने, एक दी जनाब है ते दूजे दी, उन्हें कदी नहीं सोचा, वो रब वाल ध्यान रखते हैं, फिर रब जाने तो बंदा जाने। बुखारी मुस्लिम दी मुत्तफक़ुन अलैह हदीस, मुस्तफा जाने जाना सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया, जदों को बंदा मकाम विलायत फैज हो गया, याद रखना मकाम विलायत फैज हो गए। सही हदीस है, तुसा सुन दे हो, अल्लाह अपने बंदे दे अखां बन जांदा है जिन्हां नाल ओ वेखदा है। ए सुनी हदीस, रब अपने बंदे दे हाथ बन जांदा है जिन्हां नाल ओ पकड़दा है, रब अपने बंदे दे कदम बन जांदा है जिन्हां नाल ओ चलदा है,
کی مطلب رب خود جسم تو پاک، جان تو پاک، زمان تو پاک. ایک پاسے قرآن ہوئے، ایک پاسے نبی دا فرمان ہوئے. دوہاں دے مقابلے وچ عقل دا ترازو نہیں، مصطفیٰ دا فرمان مننا ہے. میں ہمیشہ ایک مثال عرض کردا ہونا. حضور دی ایک حدیث ہے، حضور نے فرمایا بے مومن دی جڑی قبر ہے نا وہ جنت دے باغاں وچوں باغ ہے یا جہنم دے گڑیاں وچوں گڑا ہے. باغ دی تعریف کی ہے، کسے اردو پڑھن والے نو پوچھ لو، کسے بچے نو جڑا کوئی اردو جاندے، اردو ادب جاندے، اردو لغت جاندے، انہوں پوچھو باغ کینوں آندے نے. بھئی 10 فٹ دا باغ ہوندا ہے. باغ دی تعریف یہ ہے جڑا کھلا ہوئے، وسیع ہوئے، جدے اندر پھل ہوئے، پھول ہوئے، پودے ہوئے، انہوں باغ آکھیا جاندے. ہن عقل دے ترازو تے رکھ کے اگر بندہ سوچے بھئی مومن دی قبر یا باغ ہے یا جہنم دے گڑیاں وچوں گڑا ہے. اے اپنے قبرستان چلے جاؤ، قبر دے نال قبر جڑیے، قبر دے نال قبر جڑیے، قبر دے نال قبر جڑیے. ساڈا تے ویسے عقیدہ ہے الحمدللہ، سی دعا بھی کرنے ہیں، سارے ہی نیک نے، سارے جنتی نے. اگر کوئی گناہگار کسے جنتی دے نال دفن ہو جائے، جنتی دی قبر تے باغ ہے تے او دے نال قبر بانی نہیں سکتی. بھئی عقل تے ہو آندی ہے نا بھی جدو باغ جو بن گئی ہے مومن دی قبر نال قبر کی میں بن سکتی ہے. علماء نے آکھیا جدو اللہ دے راز ہو میں نا پھر عقل دے گھوڑے نہیں توڑائی دے. اتھوں دا معاملہ ہو رہے، دنیا دا معاملہ ہو رہے. اے دنیا دیا ساڑیاں گلہ نے کہنے ویکھو سانو ایک بابا دیو، انہوں اسی دفن کرنے ہیں، انہوں کچھ دیر بعد کڈاں گے، انہوں پوچھاں گے بھی تو دس ساڑیاں گلہ سن رہے اسی. اے ان بندے انہوں گمراہ کرنے دا طریقہ ویکھو. بخاری مسلم دی متفقون علیہ حدیث ہے. حضور نے فرمایا جدو اسی دفن کر کے کسی نے واپس آنے ہیں نا، ساڑھے قدمہ دی جوتیاں دی جڑی آہٹ ہے نا، اے جڑی آواز ہے اے سن رہے ہوندے مرن اللہ. جیڑی آواز دے رہے ہیں وہ نہیں، جیڑی جتیاں دی چلن دی واپس آن دی ہے وہ آواز پیا سن ہے. بدبختو عام مومن ہوئے، میرے ورگا گناہگار ہوئے، قبر چلا جائے تے واپس آن والے دی جتیاں دی آہٹ سن سکدا ہے. تے جیڑا دنیا تے مقام ولایت لے کے مرے آئے او قبر اندر غلامہ دے کے حال کی میں نہیں سن سکدا. اولیاء دا تصرف جتھے چاہمن جدوں چاہمن اللہ دی عطا نال آ بھی سکدے نے، جا بھی سکدے نے. اس بات کرامت وقت ہن قلیل ہے، میں اگلے جمعے میرا موضوع ہی ہوئے گا کرامت. قرآن تو بھی ثابت ہے، مصطفیٰ دے فرمان تو بھی ثابت ہے. قرآن تو پورا واقعہ موجود ہے بنی اسرائیل دی اس اللہ دے ولی دا جی گئے سی تے جناب پکڑ کے لے آئے تے وہ گئے ضرورت پہ گئی. وہ پورا واقعہ پہلے سپارے چ موجود ہے. آصف بن برخیہ نے تخت منگایا ہے، قرآن چ موجود ہے. اللہ چاہندا بھئی اے اگر میں ولیاں دی شان قرآن چ لکھ چھڈی تے لوگ تے مشرک ہو جان گے، پھر رب بیان ہی نہ کردا. رب بیان کیتی ہیں اس واسطے نے تاکہ قیامت تک آن والے انہوں پتہ لگے اللہ دا ولی اور ہوندا ہے، رب دا شریک اور ہوندا ہے. بتاں دی پوجا ہو رہے، اللہ دے ولی نال محبت ہو رہے، من دون اللہ ہور نے، اولیاء اللہ ہور نے. گڑبڑ کتھے پیدا ہوئی ہے؟ گڑبڑ اتھے ہی جیڑی پہلے میں گل کیتی ہے جدو 82 نمبر لوگانوں بڑھا چڑھا کے پیش کیتا جناب حضرت صاحب ہٹو بچو فلاں آ رہے نے، اونا دی گردنے پھر انجدہ سریہ آیا، وہ خود تے ڈبے ہی ڈبے نے اہل سنت نو بھی بدنام کر چھڑے آئے. اسی آنے ایسے لوگاں کل جاؤ جنہ دنیا نو کول بلا کے لاہور بچ بے کے کعبہ بھی بکھایا ہے، زہرا دا بابا بھی بکھایا ہے. خود بخود اپنی موت آپ مر جان گے. میں عام کئی دفعہ محفل اندر میں بات عرض کی تھی ہے، ولی رب نال بھی محبت کرے گا، رب دی مخلوق نال بھی محبت کرے گا. اے نہیں ہے بھی پیر مرید چنگا چوکھا ہے کھانا پیندہ ہے، انہوں فون تے بھی وجہ حضرت صاحب جناب فلاں پیر صاحب صبح شام پیر ماڑا ہے، مر بھی جائے وہ ختم دے بھی نہیں آتے. ایک کوئی نشانی نہیں ہے. ولی غریب نال محبت کرے گا، امیر تو دور ہوئے گا. اے اللہ دے ولی نے جڑا غریبانو ایک پیر صاحب نے تے مولانا صاحب سٹیج تے بہ گئے، انج پیر پیچھے بیٹھے، قاری صاحب آئے بیچارے مسجد دے امام سی، اے سوشل میڈیا تے پئی ہے ویڈیو، قاری صاحب آ کے نا بیچارے انج بہ گیا کہ کیونکہ قاری صاحب تو انہوں پتہ ہے بیچارے ہی ہونے نے. پوری دنیا کو محلے دار آوے نا کرایہ تے مکان لگے،
سبحان اللہ جیندہ بندہ جو صاحب مکان کرائے تے کوئی بندہ لے لوے نا محلے چاہ کے وہ سال بعد آندے نے ساڈا محلے دار ہے مولوی 20 سال بھی لائے گا نا انہوں نہیں آکھن کہ میں محلے دار ہے کوئی انجی ہے پریشان ہو گئے ہو تسی میں محلے دار نہیں ہے تو میرا جنہ رزق ہے موضوع چلے جانا ہے میں ویسے ایک گل کر رہا ہوں وہ خدا دے ہو بندے ہو مولوی بھی بندے ہوندے نے ہن پیچھے پیر صاحب بیٹھے نے سوشل میڈیا تے ویکھیا جے قاری صاحب نو پتہ نہیں سی بھی پیر صاحب پیچھے بیٹھے نے وہ بیچارہ آیا تے اگے بہ گیا پیر نے رکھ کے جناب قاری صاحب دی اے کنڈ وچ ماری چنڈ وہ پیچھے مڑ کے ویکھیا او نے کہ پیر جی گستاخی ہو گئی ہے اللہ اکبر بابے بلے شاہ نے پتہ کی آکھیا ہے بابا بلے شاہ فرمانا ہے پھلاں دا تو عطر بنا لکھ نمازاں پڑھ جے مخلوق تو دور ہے مخلوق نال نفرت ہے ہو سکتا ہے رب تیری عبادت قبول نہ کرے بلے شاہ فرمانا ہے پھلاں دا تو عطر بنا عطراں دے دریا چلا مچھیاں وانگوں ڈوبیاں لا پھر بھی تیری بولی مکڑی پہلے اپنی میں مکا عبادت بھی کرے گا تو ویچ تکبر بھی نہیں ہوئے گا جھوک کے چلے گا یمشونا علی الارض ہونا قرآن آندہ ہے وہ کیڑیاں مکوڑیاں نو بھی بچا کے ٹورے گا میرے پیر اس کی درے اللہ دی مخلوق مر نہ جائے اتنا محبت کرے گا جدو اس مقام تے بندہ پہنچ دے پھر انعام کی لبد ہے سبحان اللہ فرماؤ قرآن چو عرض کر رہے ڈٹ کے فرماؤ سبحان اللہ اللہ اکبر میرے نبی دے علاموں اللہ دے قرآن نے پھر اعلان کیتا فرمایا جدو کوئی بندہ اس مقام تے اس جناب اعلیٰ مرتبے تے فیض ہونے میں ہمیشہ عرض کردہ ہونا پھر اشتہار دی کاروبار دی اعلان دی ضرورت نہیں ہے بلکہ اللہ دا قرآن فرمایا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما جدو اس مقام تے اللہ دا ولی پہنچ جانا ہے پھر جناب اعلیٰ اللہ انہیں مقام عطا فرماندہ ہے چاہے تو اشاروں سے اپنی کایاہی پلٹ دے دنیا کی اے انہاں لوگاں دی گل کر رہے ہیں جڑے اللہ دے ولی نے جنہاں رب نال محبت کیتی ہے رب دی مخلوق نال محبت کیتی ہے پھر اللہ انہاں نو اے مقام عطا کردا ہے چاہے تو اشاروں سے اپنی کایا ہی پلٹ دے دنیا کی یہ شان خدمت گاروں کی مل کے کہیے یہ شان بالکل وقت ہو گیا ہے 1 منٹ باقی ہے مل کے کہیے یہ شان ہے خدمت گاروں کی یہ شان ہے خدمت گاروں کی خدمت گاروں کی یہ شان ہے خدمت گاروں کی سرکار کا عالم کیا ہوگا جی سرکار کا عالم کیا ہوگا جس وقت تھے خدمت میں ان کی بو بکر عمر عثمان علی بو بکر
واسطے سارے نے اتھے ہاتھ رکھنا ہے جڑا درے زارہ دنوں کرے انہوں دعوت ہے اللہ کرے اج رات سانو اجی یار دا دیدار نصیب ہوئے کہ مصطفیٰ بھی عمر مصطفیٰ دے چارے یار بھی آ جاویں غلام پھر رو رو کے آکے جس وقت تھے خدمت میں ان کی بو بکر و عمر عثمان علی بو بکر و عمر عثمان علی عثمان علی بو بکر عمر عثمان علی بو بکر عمر عثمان علی اس وقت محمد عربی کے دربار کا کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے ہر کوئی فدا ہے بن دیکھے تو دیدار کا عالم کیا ہوگا دیدار اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے